سبحان اللہ، پھر آکھو نا سبحان اللہ۔ اس واسطے کہ سبحان اللہ آخا کے خدا دی قسم دل پاک صاف تے طیب طاہر ہو جاندے ہیں۔ خالق کائنات نے فرمایا جدوں میرا قرآن سن لوانا میریاں آیتاں تواڈے تک پہنچ جاننا تے انہاں تے غور کریا کرو۔ رب دا قرآن جڑی میں آیت پڑھی او دے ول جانا چاہنا وا۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، او لوگو عبادت میں رب کائنات دی کرنی ہے، عبادت رب دی کرنی ہے، سجدہ رب کائنات نو کرنا جے کہ جدو میری عبادت ہو جائے، میرا ذکر ہو جائے، میری پرگاہ جندر فریضہ مکمل ہو جائے تے فرمایا میں توانو دو ہستیاں دتیاں نے، دو عظیم شخصیات توانو دتیاں نے، ایک دا نام اماں جان رکھیا ہے تے دوجے دا نام ابا جان رکھیا ہے۔ یہ دو ہستیاں ماں باپ دی صورت دے اندر انہاں دے نال حسن سلوک کرنا ہے، انہاں دی خدمت کر کے تے اللہ دی رضا حاصل کرنی ہے۔ میں کیا رب سونیا ادھر تیری عبادت کیتی ہے، ادھر ماں باپ دا حسن سلوک کر کے تیری رضا حاصل کیتی ہے۔ فرمایا میرے کملی والے دے دروازے دی ذرا دستک دے کے دیکھو تے صحیح نا، میرا نبی پیابتانوں میرا پیغام دیندہ ہے۔ اللہ دے نبی دی بارگاہ دے اندر حاضری پیش کیتی ہے تے سونے دے لجپال غیبتان صدیاں گزر جان والے صدیاں دیا خبرہ رکھن والے غیبتان نبی نے فرمایا راضی الرب فی رضی الوالدی وسخط الرب فی سخط الوالدی۔ اگر چاہتے ہیں کہ رب راضی ہو جائے تو ماں باپ نو راضی کر لو، اگر چاہتے ہیں رب ناراض ہو جائے تو اور عمل بشک نہ کرو، ماں باپ دا جڑا نافرمان ہوئے نا، ماں باپ دا جڑا گستاخ ہوئے اور ماں باپ دی عزت نہ کرن والا ہوئے انہوں اور پھر گناہ دی کہنی ضرورت ہے۔ رب نے فیصلہ کر دیتا کہ اگر میں نو راضی کرنا چاہتے ہو تو اپنے ماں پہ نو راضی کر لو، جب ماں باپ راضی ہو جان کے رب دی رضا نصیب ہو جائے گی۔ دوسری آیت دا ترجمہ پڑھ کے میں چند مختصر دیاں گلاں اپنے وقت دے اندر اختتام پذیر کرنا چاہنا ہے۔ اللہ دا قرآن میں پڑھیا محرم الحرام دا مہینہ ہے، میں نبی دی آل دی خیرات لے کے اپنے دل نو نور مصطفیٰ دے نال منور کرنا چاہنا ہوں۔ نبی دی اہل بیت برکت واسطے ذکر ایڈ کر کے اپنے مقدر دے اتے ناز کرنا چاہنا ہوں، اپنے مقدر دا ستارہ چمکانا چاہنا ہوں، کیونکہ اہل بیت دا مقام انج دا مقام ہے۔ فرمایا جڑا میرے نبی دی آل نال پیار کرے گا، میرے نبی دی آل دا ذکر کرے گا، ایک گیت گان والا اہل بیت دا جدو بندہ مرے گا تے مرن والا دنیا دی موت نہیں بلکہ جدو او اہل بیت نبی دی آل دے نال محبت کرن والا مر جائے گا، دنیا والیاں دی نظر دے اندر موہ آئے، لیکن لوگوں جدو مرن والا محبت اہل بیت دے اندر فوت دے ہوندہ ہے کہ او عام موت نہیں بلکہ مومن دی موت مردہ ہے۔ دوسری روایت جدو مرن والا مردہ ہے تے شہادت دی موت مردہ ہے۔ اللہ نے حکم دیتا ہے، اللہ نے حکم دیتا ہے سونے اینا غلامہ نو دس دیونا، اینا اپنے غلامہ کلمہ پڑھن والے نو دس دیونا، کانو جان ملی ہے تے میں نبی دے صدقے ملی ہے۔ اللہ اکبر۔ زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد۔ اے جان ملی ہے تو نبی دے صدقے ملی ہے، تھانو مال ملی آئے نبی دے صدقے ملی آئے، او جہان والے او تھانو عرفان ملی آئے تو نبی دے صدقے ملی آئے، قرآن ملی آئے نبی دے صدقے ملی آئے، بلکہ میں نو کہن دیونا تھانو رب رحمان ملی آئے تو نبی دے صدقے ملی آئے۔ اے
رب بھی ملے آئے تے نبی دے صدقے ملے آئے لیکن کملی والے نے فرمایا میرے غلاموں میں تواڈے کولوں کوئی شے منگدا کائی نہیں کسے شے دی ڈیمانڈ نہیں کردا کوئی عوض کوئی بدلہ نہیں تواڈے کول منگنا چاہندا یا رسول اللہ یا حبیب اللہ اے رب دا قرآن سنایا ہے دسو تے صحیح نہ تانوں دینا کی ہے فرمایا کملی والے نے اے جہان ملے آئے شرق غرب شمال و جنوب ملے نے اے زمینات اسمان ملیاں نے نبی دے صدقے ملیاں نے لیکن اے دا بدلہ نہیں لینا چاہندا اکو شے تواڈے کول منگنا وا میری قرابت دے نال میری اہل بیت نال تساں پیار کرنا فرمایا کہ ہر چیز نبی دے صدقے ملی ہے میں بالکل اپنے آخری لمحات جا رہا ہوں ہر چیز تانوں نبی دے صدقے ملی ہے فرمایا اس دے عوض میں اے دے بدلے تواڈے کول کوئی شے نہیں منگدا ایک شے ضرور منگاں گا میری قرابت نال میری اہل بیت نال تساں پیار کرنا تے کون ہے اہل بیت حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیا کہ حضور علیہ السلام تشریف فرمانے آپ نے کمبل مبارک منگوایا طلب کیتا حضور دی بارگاہ کمبل مبارک پیش کیتا گیا حضور علیہ السلام نے کمبل مبارک کھولیا شیر خدا علی المرتضی کرم اللہ وجہ الکریم نے بلایا تے کمبل دے تھلے کر دیا آکو سبحان اللہ مولا علی پاک نے کمبل دے تھلے کج لیا پھر آپ نے سجدہ تجبہ طہرہ خاتون جنت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ نے بلایا تے کمبل دے تھلے کج لیا پھر آپ علیہ السلام نے حسنین کریمین جنہ دے بارے فرمایا کہ حسین میرے وچوں گا میں حسین وچوں گا جنہیں حسین نو دکھ دیتا اس نے میں نبی نو دکھ دیتا جنہیں حسین نہ دشمنی کیتی اس نے میں نبی نہ دشمنی کیتی جس نے حسین بغض کیتا گویا کہ میں نبی نال بغض کیتا او حسنین کریمین حضور نے بلائے تے دونوں نو کمبل دے اندر کج لیا ام سلمہ فرماندیاں نے کہ میں ویکھ رہی سا کہ حضور علیہ السلام نے دعا منگی کہ اللہ سونیا میری اہل بیت نو ہر طرح دی ناپاکی تے پلیتی تو پاک صاف تے طیب طاہر کر آپ فرماندیاں نے میں پوچھیا یا رسول اللہ کیا میں بھی انہاں دے اندر شامل ہاں آپ نے فرمایا ام سلمہ تو اپنے راہ تے بالکل خیر تے ہیں تو صحیح اپنے مقام دیا لیکن اے جڑا مقام ہے اے صرف انہاں نفوس قدسیاں نے میرے رب کائنات نے عطا فرما چلے ہیں تو پتہ ہی چلیا جتھے اسی نماز پڑھنے ہیں جتھے قرآن پڑھنے ہیں اور میرا وجدان کہندا میرا یقین تے اعتقاد ہے اور عمل کو قبول ہوے یا نہ ہوے جی میں اسی سالانہ اج منائے ہیں اس سالانہ دے اندر خدا نہ کرے ہو سکتا ہے کوئی کمی ہو جائے تے اس کمی دی وجہ نال قبول نہ ہوے لیکن جتھے اہل بیت دا ذکر ایڈ کر لیا جائے نبی دی آل نو نال منسوب کر لیا جائے اور وال پھر میرے رب نے نہیں ویکھنا رب نے اپنے نبی دی آل وال ویکھ کے